السلام علیکم۔ کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں آں سرمد بھٹی، تسی ویکھ رہے او سرمد بھٹی آفیشل۔ اچھا سجنو، مترو، بیلیو، اج میں کہیا ذرا اپنے بیلیاں نوں گھما پھرا لیاواں۔ میرے بیلی تے گھر بیٹھے رہندے نیں، ساڈا ولاگ ویہندے رہندے نیں تے اوہ پتہ نئیں ویہلے نیں یا نئیں ویہلے۔ اسی آکھیا اسی تے ویہلے ای آں۔ یار بھائیا، میرا پرس دے دے یار۔ میں کہیا بھائی اسی تے ویہلے آں تے ولاگ اسی اج بنا لیا وی اے، ٹھیک اے۔ تے اچھا، ایتھے آئے آں اج، ویکھو نا، مینار پاکستان آئے آں تے ماشاءاللہ عوام ویکھو، بڑی ہیوی عوام اے، ٹھیک اے۔ ایہہ ویکھو، اک ایہہ ویہلا میرے نال آیا اج، اوہ ویہلا کھلوتا اج، ٹھیک اے۔ ایہہ ویہلا میرے نال اج آیا اج۔ مجھے چھوڑ دو، مجھے کچھ کچھ کرنے دو۔ مجھے کچھ کچھ کرنے دو، مجھے عوام دیکھنے دو۔ مجھے کیا دیکھنے دو؟ ہاں؟ چلو اندر چلنے آں، اندر جا کے تہانوں ذرا گپ شپ لانے آں۔ لو جی، ایہہ نظارہ دیکھو۔ ایہہ ٹھیک اے۔ تے ایہہ طوطے نیں، تے طوطے دے نال تصویراں بناندے پئے نیں، ٹھیک اے۔ پچھیا میں کی حساب اے، کہندا 300 روپیہ۔ اسی مڑ کے اوراں آ گئے۔ اسی مڑ کے اوراں آ گئے آں۔ اسی کہیا یار، یہ ایسا ولاگ نہیں ہوتا بھائی جان، ہر جگہ آپ یہ دیکھیں تو وہ دیکھیں، کچھ عوام کو کچھ اچھا دکھاؤ۔ یار، عوام کو کیا اچھا دکھایا ہے، بتاؤ۔ فن فیئر دکھاؤ آپ۔ یہ عوام کو اچھا دکھانا ادھر آئے ہیں۔ نہیں۔ ہیں؟ آپ خود دیکھنے آئے ہیں، دکھانے نہیں، دکھا رہے ہیں۔ او بھائیا، یہ عوام کو اچھا دکھانے آئے ہیں، یہی ولاگ ہے ہمارا۔ اچھا بیلیو، تسی دسنا سانوں کمنٹ دے وچ، تسی کمنٹ دے وچ سانوں دسنا اے ولاگ ہوندا یا نئیں ہوندا، ٹھیک اے۔ ایہہ بھائی میرا نا بنگالی اے، کہندا اے ولاگ نئیں ہوندا۔ بھائی، یہ کوئی ولاگ نہیں ہے، کچھ نہیں ہے یہ۔ یہ آپ نے عوام کو دھیانے لگانے والا کام کیا۔ او بھائی، وہ دھیانے نہیں ہم لگاتے، ہم عوام کو کسی آرے لگاتے ہیں۔ ٹھیک ہے؟ پھلاں والا تے پھلاں والے لاویا کر، پھلاں والے لاویا کر۔ او اسی جا کے انشاءاللہ اک دن پھلاں والیاں نوں ملاں گے۔ اک دن اسی اپنے پھلاں والیاں نوں جا کے ملانا اے۔ ویکھیں توں، ٹینشن نہ لے توں۔ کدھر جانا پنڈ ہن؟ بھائی، جا رہے جدوں فوتگی ہوئی کسے دی۔ توں باہر کے جانا کدھر؟ ہیں؟ بھائی جان، چھڈو تے سنیپ چیٹ تے ویڈیو بناؤ تے بھائی جان سامنے ویو دکھاؤ ذرا۔ اچھا۔ ہاں، اس کو چھوڑ دو۔ چھوڑ دے۔ بھائی، ہم اردو نہیں ہیں۔ او بند کر۔ ہم پنجابی ہیں۔ ہم پنجابی ہیں، پنجابی پہ مان، پنجابی پہ۔ جنتا ویکھو تسی، ہور چھڈ دو۔ جنتا ویکھو تسی، بس ہور چھڈ دو۔ شابا جی، شابا جی، شابا جی، شابا جی۔ ایہہ ٹکٹ گھر اے۔ قدم ودھاؤ، قدم ودھاؤ، قدم ودھاؤ، قدم ودھاؤ، قدم ودھاؤ۔ پہنچن دی کرو سر، جلدی کر لو، ٹکٹاں خریدو میرا سوہنا۔ شو شروع ہون لگا نے۔ عورتاں، بچے، ہر شو جلع کھڑے ہو کے پورے مکمل ماحول سے خود پروگرام ملاحظہ فرما رہے ہیں۔ آ جائیں سنیے، آ جائیں، آپ بھی آ جائیں، آپ بھی آ جائیں، ٹکٹ خریدیں۔ ایہہ بھائی کول لین لگے آں۔ شو چیک کرو بھائی، شو۔ آ سرمد بھائی نے تے ایہہ لین لگے نے ٹکٹ، اسی ویکھن لگے آں۔ چلو، چلو، سب بہادر کھلاڑی تشریف لے آؤ۔ دھکا مار سر، دھکا مار سر۔ آ جائیں جی، آ جائیں، جلدی کر لیں، ٹکٹ خریدیں، جلدی پہنچیں جی۔ اب شو شروع ہونے لگا موت کے گھوڑے کا، بنا کسی انتظاری کے۔ فیک سمائل۔ کیوں جٹ بہادر صاحب؟ آہو آئیو، چل پئی گڈی۔ ہاں جی۔ جی، سونے دی چوڑی پائی ہوئی اے تے ٹھیک اے، تے واپس آ گئے آں بہت تک ویکھ کے، ٹھیک اے۔ کوئی نئیں، پیسے کول کیتے۔ چس نئیں، پیسے تیرے لگے نیں، ایویں دکھ مینوں پیا۔ او مرشد، مرشد، پیسے ٹینشن نئیں لئی، پیسے آن جان والی شے۔ چلو، ایہدے 400-400 ٹکٹ دوو گا۔ تے ایہہ ویکھو، ایہہ لائن لگی اے انشاءاللہ۔ اج آئے آں سرمد بھٹی نال، آفیشل نال، انشاءاللہ ساڈا خرچہ ہی فل کرن گے۔ کیوں بھائی جی، ایہدا 200-800 دی ٹکٹاں لوو گا ذرا۔ اج ٹینشن نئیں لینی، ٹھیک اے۔ بھائی، پرس ہتھ چ بھائی دا۔ اج پرس زندہ رہوے، ساڈا بھائی وی زندہ رہوے۔ ایہہ ویکھو۔ دعا ویکھو تسی وی، ٹھیک اے۔ Circle show. بھائی، ہن اوہ تے چل جھوٹے لئیے۔ بھائی، اوہ تے چل جھوٹے لئیے۔ بھائی،